بڑے
خوش ہیں ساڈا بھائی ہٹ ٹائم تو ہی لڑدا پوے اسی دونے بھائی آپس میں لڑ رہے بھائی قادر خدا ملا سارے زیادہ ہوئے نے اسی ٹائم تھوڑا لینا تے اونے میرا کئی نال دا مولوی قادر پور تے کالی پاوے تو کیوں پاونا میں آکھیا یار اسے منتاں کر کے میلاد لنگر پکایا وہ کدے خوش نہ ہو جائے تے اللہ کرے مزمبر سارے تے لاگے ٹکر گئے پول دے وچ آندے نہیں لیکن ایتھے اتنا کھلا ٹائم ملدا جے کہ اسی شکریہ نہیں ادا کر سکدے نا سرکار کی آمد علی کا نام لینے سے علی کسی کی جگہ منگوائے کچھ آ رہی ہے علی کا نام لینے سے بدل جاتی ہے بچ کر ہو بچ کر ہو انسان تو تصویر بدل جاتی ہے مشکل بڑے مشکل بڑے کچھ پہ کرنا علی کو یاد اور لکھی ہوئی لوہے محفوظ پر تحریر بدل جاتی اللہ جہی سرکار نہیں کہ محمد ہی دربار نہیں اے مولا دی جہاں پہلوان نہیں اے حسین جہاں لجپال نہیں اے مولا دی جہاں پہلوان نہیں اے حسین جہاں لجپال سبحان اللہ اے بتا چلو پجان نال پیار نہیں مجھے کٹنے سے دوبار سرکار دی امندہ یہ اور درود ویل دے محفل سرکار دی اے درود ویل دے محفل سرکار دی آج آمد مدینے والے یار دی آج آمد مدینے والے یار دی درود ویل دے محفل سرکار دی آج آمد مدینے والے یار دی آج آمد مدینے والے یار دی آیا محمد قرآن آیا آیا محمد قرآن آیا آئی جب رات ماہ رمضان آیا آئی جب رات ماہ رمضان آیا آیا مدنی تیرا شمار دی وہ آیا مدنی تیرا ہے شمار دی آج آمد مدینے والے یار دی آج آمد مدینے والے یار دی درود ویل دے محفل سرکار دی آمد مدینے والے یار دی آج آمد مدینے والے یار دی او جہاں جاتے ہوں گے محمد
شادی ہو جاتے ہوں گے محمد دی شادی ہو جاتے بسے کرو کنی گہرائی چ بولدا سنا تے ساڈے آقا دی ہو رہی ہے تے ملنگ جا ودا تے دل دی شان تے لگا رہے سپیکر ہی نہ ہوے آپ تے آپ دو کے لے لیا دیکھو اے تے مولا علی دی شان نے شروع کیتی ہاں ملنگ جا بندہ تے ادا ہی آتے ہر جگہ قاری صاحب دیکھو قاری مرسلین صاحب آیا ہر چک چ مصروف ہے قاری مزمل صاحب آیا اسی ایتھے اپنے چک چ ہون کے ساڈے سیدی صاحب نوں سویرے کو 50 فون آ گیا اللہ پاک دے قدم تے ہر بندہ قدم تے ادھر ادھر قاری صاحب دی ضرورت ہے ماشاءاللہ سی معذرت کرتے ہیں ٹوائن تو دیر تک قبول فرمائے تے پچھلے سال مشن سی قاری مرسلین صاحب دی پتہ نہیں کوئی بڑے بلا تے چل گیا جی ویسے مصروف ہو گئے ایت کی ماشاءاللہ ایک پگ وڈی تے نالے جھنڈا بھی اوتے بڑا ہی لاتا میں اج تک 44 سال عمر ہو گئی کسی نے پگ تے جھنڈا نہیں دیکھیا آپ بیاجاں تے ضرور دیکھیا تے مرسلین نے محبت دی انتہا کر دی جھنڈا ہی پگ امام شریف تے لا دیا وہ کہڑے کہڑے عاشق نو تسی ڈکو گے یہ سارے سرکار دے عاشق جنوں دیکھے وہ تو ود محبت وہ تو ود محبت یہ نہیں آواز نعت پاڑی وہی حکمدار اور نہیں کوئی بسترے چ لما پہ کے 2 منٹ لو کے کہنا میرا تے کوئی سہارا ہی نہیں تیرے سوا جدوں تو اترو ادا دینا وہ تقریراں مولوی مولوی زیادہ پسند کر لے گا وہ اندروں جان گا کہ کر کچھ نہیں سکتا خیرات نہیں کر سکتا نعت نہیں پڑھ سکتا تقریر نہیں کر سکتا قرآن نہیں پڑھیا تلاوت نہیں کر سکتا لیکن پنجابی بچے کہتا تیرے سوا میرا کوئی نہیں یا رسول اللہ یہ یا رسول اللہ یہ جماعت ہے نا یہ ماشاءاللہ اتنے بھی سرکار دے نعرے دے اگے بھی سرکار دے نعرے وہ ٹائم کی بڑی قلت ہے قاری مرسلین صاحب نے ماشاءاللہ پروگرام چلی جا رہے سویر دے تے میں انہاں دے آن دا دل دی تھا گہرائیاں نال شکریہ ادا کردا سی انہاں دے مشکور ہاں ساڈے قاری مزمل حسین دے استاد محترم مقصود القرآن مدرسہ ماشاءاللہ اکثر چھوٹے پیڑ دے وچ اکثر لوگاں نوں نہیں پتا اسی کو صدقہ خراج جو کرتے ہیں اتنے لاگے مدرسے دے کے آلیا اتنے کافی اچھے اسٹوڈنٹ نوں تربیت قرآن پاک دی دتی جاندی تعلیم ہے ناظرین دی کلاس موجود ہے تے حفظ القرآن دی موجود ہے تے ماشاءاللہ بڑی دیر دی محنت کرتے ہیں اللہ نے قبول منظور فرمائے ہن بھی اتنے چند منٹ دی حاضری ہے اپنا پروگرام باقی ہونا استاد نے چلے جانا تے اللہ نے انہاں قبول منظور فرمائے ایک ایک قدم تے کروڑاں نیکیاں دا ثواب عطا فرمائے تے سادہ دی آمد تو پہلے ایک نعرہ تے 10 منٹ دی حاضری نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق نعرہ تحقیق سرکار کی عمل منٹھار کی عمل زندہ باد زندہ باد ختم نبوت زندہ باد زندہ باد ختم نبوت زندہ باد ایک مرتبہ سارے عوام محبت سے پڑھیں الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ حضرات محترم ہمارے بہت ہی پیارے بھائی محبت فرما یوں کہیں کہ دل سے ہمارے ساتھ محبت کرنے والے بھائی صوفی محمد مختار احمد صاحب رحمۃ اللہ علیہ یہ ان کا شروع کیا ہوا سلسلہ ہے جو آج ان کے بھائیوں اور بیٹوں نے اس روایت کو برقرار رکھتے ہوئے مصطفیٰ کے میلاد کی محفل کو سجایا ہے خطاب تو ہم سنیں گے ہمارے اس علاقے کی زینت حضرت علامہ مولانا بھائی مفتی محمد امتیاز سیدی صاحب اور بلبل مدینہ فخر القرہ حضرت علامہ مولانا بھائی قاری مزمل حسین نقشبندی صاحب ان کا تو بیٹا ہے آپ مزمل کل گیا تھا کہ آپ نے آنا ہے تو میں آ گیا میں صبح تقریر کی تھی پھر ایک اور کی تھی پھر ہونا تقریر کی تھی 11:30 اور جگہ تے زور تو بعد بھی ہے ایک جگہ تے اثر تو بعد ہے ایک جگہ تے مغرب تو بعد ہے عشاء تو بعد کھچی والے یہ تہاڈیاں برکتاں نال تے حضور دے ختم نبوت دے تاج دے صدقے چند منٹ عرض کراں گا یہ جڑی محفل سجائی ہے اسی فتنوں کا دور ہے ایک جیلم کا کتا ویسے تو پتہ ڈل گیا ہے مرزا انجینئر کو میرے محدث لاہوری نے فتویٰ دیتا ہے رگڑے کاٹ دیتا وہ لوگوں کے ذہنوں میں شکوک و شبہات پیدا کرتا رہا ہے یہ میلاد کی محفل جو ہم نے سجائی ہے اس کی شرعی حیثیت کیا ہے
حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہ حضور کے چچا کے بیٹے ہیں، آپ فرماتے ہیں ایک دن میں نے سرکار کے صحابہ کو بلایا، ایک محفل کون سیٹ کر لیندے تھوڑی جی کو گھٹ ہو جائے تو چس بن جائے گا۔ میں نے ایک دن مصطفیٰ کے میلاد کی محفل گھر میں سجائی، سرکار کے صحابہ کو بلایا، فرماتے ہیں کہ میں صحابہ کو حضور کی ولادت سنا رہا تھا، آواز ویسے کھول دو ٹی کو بند کر دو، میں سرکار کا میلاد بیان کر رہا سی، فرمایا میں میلاد بیان کر رہا سی، صحابہ سن کے وَيَحْمَدُونَ اللَّهَ فرمایا نعرہ تکبیر بلند کر رہے سن، وَيُصَلُّونَ عَلَيْهِ مصطفیٰ دی ذات درود پڑھ رہے سن، فرمایا روحانی کیفیت سی، ہم ذکر مصطفیٰ میں مگن تھے، اچانک فَإِذَا جَاءَ النَّبِيُّ صلی اللہ علیہ وسلم جس محمد کا ہم میلاد منا رہے تھے وہ گھر میں تشریف لے آئے، تو سرکار مدینہ علیہ السلام نے فرمایا اے میرے چچا کے بیٹے ابن عباس کیا کر رہے ہو؟ عرض کی سونیا تو میلاد پہ کرتا، فرمایا پھر اعلان کر دے جو قیامت تک میرا میلاد کرتا رہے گا قال حلت لکم شفاعتی، میلاد کرنے والے غلامہ دی میں محمد شفاعت کرتا رہا گا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ حضرت ابو دردہ رضی اللہ عنہ صحابی رسول، صحابہ وہ صحابہ جن کی ہر صبح عید ہوتی تھی، خدا کا تھا قرب حاصل، محمد کی دید ہوتی تھی۔ حضرت ابو دردہ صحابی رسول، آپ فرماتے نے مصطفیٰ نے میں نے بلایا، ابو دردہ میں عرض کی تھی لبیک یا رسول اللہ، صحابہ نو جدو ہی سرکار بلاندے سن نا تے صحابہ عرض کردے سن لبیک یا رسول اللہ۔ سرکار نے فرمایا آ جاؤ، دل کرتا ہے میرے غلام عامر انصاری دے گھر چلیے۔ حضرت ابو دردہ فرماتے نے سرکار اگے اگے میں پیچھے پیچھے چل رہا، اسی حضرت عامر انصاری دے گھر پہنچے، کی ویکھیا ہے؟ انہاں اپنی بیوی، اپنے بچے اور جو محرم رشتے سن انہوں نے گھر دے اندر جمع کر کے وَيُعَلِّمُ وِلَادَتِهِ مصطفیٰ جان رحمت علیہ السلام دے ولادت دی تعلیم دے رہے سن کہ سرکار انج پیدا ہوئے، سرکار تشریف لے آئے۔ حضرت آمنہ فرما دیا نے خارج منی نور، میرے تو نور ظاہر ہویا، ادا ہم بین المشرق والمغرب، مصطفیٰ دے نور نال مشرق و مغرب روشن ہو گئے۔ وہ ولادت کسے سنا رہے سن؟ فَإِذَا جَاءَ النَّبِيُّ فرمایا سرکار تشریف لے آئے۔ جب مصطفیٰ حضرت عامر انصاری دے گھر گئے نا، سرکار نے پتہ کی فرمایا؟ فرمایا عامر تو نے میرا میلاد منایا، سن ان اللہ فتح ابواب الرحمہ، یہ حضور جانتے ہیں ان حرف مشبہ بالفعل ہے، یہ بات کو پختہ کرنے کے لیے آتا ہے، لوگ تو لی کا نکل لے۔ فرمایا عامر انصاری بے شک میرے میلاد کی برکت کی وجہ سے اللہ نے تیرے گھر پر اپنی رحمتوں کے دروازے کھول دیے ہیں۔ ان اللہ فتح ابواب الرحمہ، فرمایا کہ رب نے میلاد کی برکت سے رحمتوں کے دروازے کھول دیے ہیں۔ آگے ایک اور انعام بتایا، میرے کمانڈو بھائی سنیں گے، سینہ مدینہ بنے گا۔ فرمایا وَمَلَائِكَةُ كُلُّهُمْ يَسْتَغْفِرُونَ، فرمایا اللہ دے سارے فرشتے جمع ہو کے تو اپنے گھر میرا میلاد کر رہے ہیں، رب دے فرشتے تیری بخشش دی دعا کر رہے ہیں۔ وَمَنْ فَعَلَ فِعْلَ نَجَاتِكَ، فرمایا قیامت دی صبح تک جیڑا بندہ ساڈا میلاد منانا رہے گا، اسی ان دے گھر اندر رہاں گے، رب رحمت دے بوئے کھولتا رہے گا اور سارے فرشتے دی بخشش دی دعا کرتے رہیں گے۔ اس لیے ہم مصطفیٰ کا میلاد مناتے ہیں، منائیں گے۔ اگر یہ دو نوجوان سونے چہرے والے گلا چھڑ کے اور توجہ کر لینا، آپ سبحان اللہ کو، نعرہ تکبیر، نعرہ رسالت،
नारे हैदरी ਤੁਸੀਂ ਇਤਨੇ ਸੋਹਣੇ ਹੋ, ਦਿਲ ਕਰਦਾ ਸੀ ਤੁਹਾਨੂੰ ਵੇਖਦੇ ਰਹੀਏ, ਲੇਕਿਨ 4 ਮਿੰਟ ਸਾਡੀ ਫਕੀਰਾਂ ਦੀ ਸੁਣ ਲਓ। ਰੁਪਈਆ ਇੱਕ ਨਾ ਦਿਆ ਜੇ, ਸਾਡਾ ਕੋਈ ਮੁਤਾਲਬਾ ਨਹੀਂ। अच्छा, ये जो नारा है ये हमें बड़ा प्यारा है, ये हमारे ईमान का सहारा है। मैं आखिरी हदीस पाक पढ़ा ते मैं हवाले बुखारी और मुस्लिम दी हदीस, जेड़ी हदीस नु इमाम बुखारी और मुस्लिम दोनों बुजुर्ग कोट करन ना, ओनू इम्तियाज साहब जैसे मुफ्ती लोग फरमांदन मुत्तफकुन अलैह। जिन्हों इमाम बुखारी और मुस्लिम दोनों कोट करन उस हदीस नु आखे जांदा मुत्तफकुन अलैह। मुत्तफकुन अलैह हदीस है, सुनिया जी। भावे कोई मज्जा नु पट्ठे पाने वाला है, मसीते बाग देने वाला है, नरमे दी गोडी करने वाला है, पुलिस च फौज च मस्जिद दा खतीब है, शर्ते वे जिन्हें मुस्तफा दा दिलो कलमा पढ़िया है वो खत्म नबूवत दे नारे तो बगैर नहीं रह सकेगा। हदीस सुनो ईमान ताला होवे। मैनू साडे डॉक्टर ने आख्या भी खत्म नबूवत ते गल करनी है, मैं कि तू ना भी आखदा तो तां भी करनी सी। ये तो जवाना दी मोहब्बत है ना, ये तो नहीं मोहब्बत है। शुक्र करो है लोग आखदे ने खान ते जलसे दे अंदर नचने नु जी करदा, ते कोई आखदे सी ओ सब दी मां आ गई ते मैं आख्या सब नु इक ही लापे खा गई। सब दी इतने ना डरिया जे मैं अपने चाके बड़ी तकड़ी गल करदा हुंदा। आ डॉक्टर साहब मेरे पिंड जांदे ने, पता है मैं अपने पिंड बड़ी तकड़ी गल करदा। अल्लाह दा फजल है, मेरा मुक्तदी ऐ करके ऐ नहीं वेख सकदा, उन्होंने पता है साडा इमाम गल कर रहा है और मुक्ति दी होना ही हो चाहिए। मैं हुजूर एक वजीफा हासिल करके आया पिंडी तो, ये उलमा वास्ते जेड़ा मुक्तदी बिला वजह तंग करे कि शरी हुजूर इमाम च ना होवे, बिला वजह तंग करे, जेड़ी मस्जिद चार पाई नहीं पई होंदी मैयत वाली, उहदे ते चिट्टा कपड़ा पाओ। तसव्वुर करो यही मुक्तदी पे है, 4 रात मुबीना नाल सूरह यासीन पढ़िया है, 5वीं रात फड़क ना जाए तो पैंटे च आ जाए। मैं ये वजीफा अड्डा बारे की मिंचनाबाद से आ गया, गांव है बॉर्डर के करीब, मन्ना श्री राम। मैं वहां गया तो इमाम आके मैनू 35 साल हो गए इमामत करान दिया, तो मुक्तदी हजे भी कंड कुटते ने। मैं ओलमा 35-40 आसन भाई गफार मैं वजीफा दसिया, वो कुदरती तीसरे दिन एक मुखालिफ वैसे मर गया, तो मौलवी साहब ने मैनू कॉल ही कहता मुरसलीन जेडे 7 सन रात दे आके माफी मांग गए। उन्हें कहा साड़ी यासीन ना पड़ी, इसलिए अपने उलमा के साथ प्यार करें। जब आलिम खत्म नबूवत की बात करें तो आप इसके दस्तो बाजू बन जाए, साथ खड़े हो जाए। कहें कारी साहब आपने अपने बाप की बात नहीं की, आपने फातिमा ज़हरा के अब्बा जान की खत्म नबूवत की बात की है, हम आपके साथ खड़े हैं। अन अबी हुरैरा रज़ियल्लाहु अन्हु फी क़िस्सतिल लज़ी अल्लाह तआला यौमल क़ियामह फ़ज़ी अन्नास। हज़रत अबू हुरैरा फरमाते हैं कि सरकार ने सानू महशर दे मैदान दा सारा नक्शा बयान किया। फरमाया अबू हुरैरा क़यामत दा दिन होगा, अव्वलीन व आखिरीन जमा होंगे, आदम पाक से लेकर ईसा पाक तक सारे नबी भी जमा होंगे। जिन्होंने इतने दर्द पैंदा ना खत्म नबूवत नारे तो उत्थे पता की बनना है। सुनिया जे ये नारा सिर्फ इतने नहीं महशर दे मैदान ही लगना है, ऐसी लाना है, मुस्तफा ने इंशाअल्लाह सानू बख्शाना है। हजरत अबू हुरैरा फरमाते हैं कि सरकार ने फरमाया कि सारी उम्मतें इकट्ठी होके आदम अलैहिस्सलाम के पास जाएंगी, कहेंगी अबू अल बशर आपको अल्लाह ने अपना नायब बना के दुनिया में भेजा, सफीउल्लाह का मकाम है, आप अल्लाह की बारगाह में सिफारिश करें, हिसाब और किताब में जल्दी की जाए, रहमत की जाए, फैसले आसान हो। दिन बड़ा लंबा 50,000 साल का, भूख प्यास से जुबानें बह रहे। आदम अलैहिस्सलाम फरमाया कि इज़हाबू इला गैरी, आज किसी और दरवाजे पे जाओ। मतलब ये नहीं कि आदम पे हंसने या कुछ कर नहीं सकते, कतई ऐसी बात नहीं है। मतलब ये है कि आज शान महबूबी दिखाई जाने वाली है। आदम अलैहिस्सलाम फरमाया कि इज़हाबू इला गैरी,
और दरवाजे पे जाए। चलते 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 मूसा अलैहिस्सलाम के पास आएंगे। हदीस बड़ी लंबी है, मैं इख्तिसार के साथ मुद्दा पेश करना चाहता हूँ। मूसा अलैहिस्सलाम फरमाएंगे इज़हबू इला गैरी, आज किसी और दरवाजे पे जाएंगे। फिर ईसा अलैहिस्सलाम के पास आएंगे, आप फरमाएंगे इज़हबू इला मोहम्मद, और मेरे दरवाजे पे आने वालों वो देखो हुसैन के नाने का दरवाजा खुला है। फयतूना मुहम्मदन, अव्वलीन व आखिरीन सारे मुस्तफा के दरवाजे पे जाएंगे। ए जड़ा नारा लांदे ने इनाम की होएगा कि भी सुनिया जी। फयतूना मुहम्मदन, सारे मुस्तफा के दरवाजे पे जाएंगे। फयकूलूना या मुहम्मदो या खातमुल अंबिया, जब वो मुस्तफा को खातमुल अंबिया कहेंगे सरकार बाजू फैलाएंगे, आना लहा और खत्म नबूवत के नारे लगाने वालों और सीने से लगाने के लिए तैयार खड़ा हो। ताजदारे खत्म नबूवत, खत्म नबूवत। जमीन और आसमान बनने से 50,000 साल पहले, कितना 50,000 साल पहले, मैं इतने तकरीर नहीं कर रहा, ए दोनों उलमा मेरे दाएं बाएं बैठे ने, इन्होंने पूछो एक मिर्जाई कुत्ता भौंके ते डीएसपी का जो धुआं मैं कढ़े हासिलपुर दी दीवारें भी गवाने हो सकता है, ना पहले किसी कटे हो ना बाद किसी कटे हो। हम सिर्फ सटे जो बर्बाद नहीं करते, मैं चन्नड़ कौन कहूं। आपके बेटे जिनके पास वो मेरे रिश्तेदार हैं, अजीज हैं, अल्हम्दुलिल्लाह हमारा बैकग्राउंड तकड़ा है, हम इसलिए मुस्तफा की तकड़ियों की बात करते हैं। ये हजरत खड़े हैं, मैंने कहा था, वो कहने लगे जी ऊपर से लेकर नीचे तक बंदे मिर्जियों के हिमायती बैठे हैं, हम FIR नहीं काट सकते, हम क्या करें। मैंने फिर नारा लगाया था, मैंने कहा जो ऊपर हो या नीचे हो, जो मिर्जियों का हामी है वो हरामी है, हरामी है। ये बकायदा वीडियो एजेंसियों के पास मौजूद है, नदीम साहब है स्पेशल ब्रांच के, मुझे बाद में कहा ले आपको पता है आपके साथ क्या होना है। मैंने कहा कुछ भी नहीं होना। कहता क्यों नहीं होना, और मैं क्या मेरे मुर्शिद मेरा नहीं दसा है जेड़ा खत्म नबूवत गल करते उनके सज्जे कंधे ते मुस्तफा दा हाथ ते खब्बे ते मौला अली शेर खुदा का हाथ। जो खत्म नबूवत पे बात करता है दाएं कंधे पे मुस्तफा का हाथ है, बाएं पे अली शेर खुदा का हाथ है। जिन्हों के कंधे आते नबी वली दा हाथ होवे उन्होंने किसी का डर नहीं होता। भैया तूने मुहम्मदन, सारे जाएंगे। फयक़ूलूना या मुहम्मद या खातमुल अंबिया, खत्म नबूवत का नारा लगेगा, सरकार फरमाएगा आना लहा, मैं सीने से लगाने के लिए तैयार हूं। फिर आखिरी हदीस पाक है, जमीन और आसमान बनने से 50,000 साल पहले, कितना, मैं अल्हम्दुलिल्लाह हुजूर मेरे को 45 गईया ने किनिया ते फौजी साहब 50 बकरी 65 खड़ी अध्यारे देती हुई किला पहली जमीन दी लेना ठेके दे पट्टे बीजदा जिस चौधरी दे नाम उन्होंने आखदा तो पढ़ना वड़ जा जेड़ा हुजूर इम्तियाज साहब रुस जाए 3 दिन खालिस तो ती चाह पिलाना, चौथे दिन खुद जब पा लेंगे। इसलिए हम रोजी रोटी के खौफ में सर नीचे करके बात को छुपाते नहीं, सीना तान के बात करते हैं। जमीन और आसमान बनने से 50,000 साल पहले रब ने फरमाया कलम लिख, अर्ज की या अल्लाह क्या लिखूं, फरमाया लिख इन्ना मुहम्मदन खातमुन नबिय्यीन, मैंने अपने मोहम्मद को खत्म नबूवत का ताज अता फरमा दिया है। जमीन और आसमान बनने से पहले 50,000 साल अल्लाह ने खत्म नबूवत का ताज पहनाया है। हमने फैजाबाद में से खत्म नबूवत का नारा गोलियों के बरसात में लगाया है। हम उनकी औलाद हैं। मैंने अपनी आंखों से वो नजारा देखा कि खत्म नबूवत के मुजाहिद के सीने पे गोली थी, जुबान पर खत्म नबूवत की गोली थी। इसलिए मुस्तफा के बन जाए, गली गली कूचे कूचे मिलाद मनाए। उस्ताद इम्तियाज साहब को कहें उस्ताद जी आज मेरे घर मिला दे, कल दूसरा चौधरी आके कारी साहब मेरे घर मिला दे, तीसरा आके कारी साहब आज मेरे घर मिला दे, और 80 चक्के कम अज कम रबी अव्वल 85 मिलाद होने चाहिए। इस गल तो चुप करके वो खैर है, जोर होने चाहिए कि नहीं।
ہونے چاہیے نہیں؟ ہاتھ کھڑے کرو سیاح ہونے چاہیے نہیں؟ اور بھائی شادیاں تے اور پروگرام ہو جاندے کرسمس بہت کچھ ہوتا ہے اسی معاشرے پھرنا لیا میں اپنے تک اعلان کیتا میں کہا جیرا چودھری منڈے دی شادی دے کنجری نچائے گا فقیر نکاح نہیں پڑے گا نعرہ مسلم صاحب مسلم صاحب میں نے کہا جیرا خسرے نچائے گا پتر کا نکاح خسرے نے بڑھائے گا تو جنم کے خسرے ہاں جو اپنے بچوں کی بیٹوں کی شادی پر غیر شرعی کام کرے گا ہم نکاح نہیں بڑھائیں گے اس لیے ہم نے سرکار سے پیار کرنا ہے اور سر اٹھا کے کرنا ہے بغیر کسی دلیل کے کرنا ہے کوئی دائیں بائیں سے کہے یہ کرنا ہے یہ نہیں کرنا ہمارے بزرگ بتا گئے امیر المجاہدین کہا کرتے تھے فرمایا سرکار کے بارے دو گلا نہیں کرنی ایک خدا نہیں کہنا دوسرا خدا کا بیٹا نہیں کہنا فرمایا اس تو ہٹ کے سرکار دیا جنیا شانہ بلند کرو اللہ تعالیٰ نے کوئی حد مصطفیٰ دی شان دی رکھی نہیں ہے والضحا فرمایا حبیب تیرے چہرے دی قسم واللیل اذا سجا سویا جس رات پیدا ہوئے ہیں اس رات دی قسم والآخرۃ خیر لک من الاولی فرمایا آن والی ہر گھڑی دے اندر سونے تہاڈا ذکر بلند کردا جاواں گا وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ فرمایا سونے اتنا عطا کراں گا تو میرے تراضی ہو جائے گا جس طرف تیرے اشارے ہون گے رب دی طرف امت واسطے جنت دے نظارے ہون گے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین بریلوی جنہوں نے حوصلی نے کمانڈو یار کیا جی اب بریلوی ہے فوجی سرور دا بیٹا یہ چھٹی نہیں آیا انہیں کہ جانا تو ربیع الاول تے جانا جلوس دے نعرے لانے ہوں آیا میں کہ بریلوی چلے جانا نہیں کہنا میلاد بدلے تے آیا نعرے لاؤ بدلے تے آیا جلوس میں شامل ہونے بدلے تے آیا تے دیکھو قاسم راج بڈھا بندہ ذوالفقار علی بھٹو سلام پیش کر دیا 10 واری انہوں کاسی چک دے چوکاری مزمل صاحب دی محنت دے نال دیکھو ماشاءاللہ ساڈی محنت رام نہ بیٹھے گھوڑا نہیں ہلے انہوں نے سارا سال کام کیتا جے ایک دن سرکار دے نہ کر دو کل کہنے والے بڑا کے مولا جے کام چ لگے نے ایک دن تیرے یار دے نہ کیتا سی تے ایدی نیکی نال انشاءاللہ بیڑا پار ہو جانا بھجدے لنگھ لگ جانا انشاءاللہ دیکھو تسی تے اے دیکھو ایویں نہ سمجھو ہر عہدے نوں اللہ نے عزت بھی دتی ہے تے سانوں بھی دینی چاہیے اے ساڈے کمیٹی دے صدر صاحب فوجی غلام سرور صاحب بیٹھے کہدا شکریہ ادا کریے کہ میلاد دے وچ ایڈے وڈے بندیاں دا ہونا بڑی گل ہے نہیں تو اپنی آکڑ جی مرے آ میلاد تے کی جانا جو مولوی تے کرتے دوسری دا کر نہیں یہ محبت والا ہی آگا اوتے بھی اللہ نے دتے آ تے میلاد دے وچ بھی محبت والا آگا اللہ انہاں سارا دا ہونا قبول منظور فرمائے بلا تخیر انتظار دے کڑیاں ختم دوستاں دے انہاں ٹائم دے اندر اسی بڑے خوش ہوا کہ اسی شکریہ نہیں ادا کر سکے ساڈے قاری امام حضرت مولانا حافظ قاری بیان ہی نہیں کر سکتے قاری امتیاز سیدی صاحب تو ماشاءاللہ اپنے روحانی وجدانی خطاب نال اپنے تھوڑے سیاح دلان منور فرماؤ گے انہوں کی آمد تو پہلو کہ امام صاحب بھی ہے نا ایک نعرے کا خط جواب نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری سرکار کی آمد آقا کی آمد منٹھار کی آمد لجپال کی آمد ہو رہی گل دسا مولوی ہے نا باہر ہی ملاد کھاندے کھاندے رہتے ساڈے نال تے گھٹ کراؤندے آ انہاں نوں دوسرا تیسرا سال ہو گیا باہر ملاد تے گھر بھی ملاد دا لنگر پکن دیا امتیاز سیدی صاحب دے گھر بھی لنگر پک رہا اور لگا بندے باہر ملاد ہو رہا گھر مائیاں دا ملاد ہو رہا کیسی محبت ہے ہر بندے دا کام نے ہر امام دا کام نے ہر بندہ اپنے جنہ محبت اپنا ہر بندہ کردا اللہ سب دا قبول منظور فرمائے زندہ باد الحمد لوليه والصلاة على نبيه وآله وأصحابه المتعتبين بآدابه أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. خدا پیش سب دے چمادی کرے سی. ہاں جی لطف گنو اردو بھی سنیے وے پنجابی بھی سنیے وے سندھی بھی سنیے وے ہن ساڈے ساڈی بھی سن لو. خدا پیش سب دے چمادی کرے سی وہ گزر گئی کو پل وچ تازی کرے سی. خدا پیش سب دے چمادی کرے سی گزر گئی کو پل وچ تازی کرے سی. جہنم دے وچوں ظفر بندے کڈ کے خدا اپنے ماہی کو راضی کرے سی. سبحان اللہ کیا بات. خدا پیش سب دے چمادی کرے سی گزر گئی کو پل وچ تازی کرے سی. جہنم دے وچوں ظفر بندے کڈ کے خدا اپنے ماہی کو راضی کرے سی. اور لنگر پک دے رہ دن باورچی دے صدقے لنگر پک دے رہ دن باورچی دے صدقے وہ شقی بن ونیدہ ہے خرچی دے صدقے. گناہگار ظفر جہنم تو بچن نبی شہیدی چھوٹی جی پرچی دے صدقے. گناہگار ظفر جہنم تو بچن نبی شہیدی چھوٹی جی پرچی دے صدقے. سفیر ختم نبوت علماء اہل سنت جان حضرت علامہ مولانا بھائی مرسلین چشتی اسد گولوی صاحب نے حضور دی شان دے اندر آپ نے بہت سونا باز فرمایا. برادر اکم تشریف فرمانے انہوں نے قرآن دی سونی تلاوت فرمائی. جس بھائی محمد مختار دا سالانہ محفل میلاد النبی دل دی اتہا گرائیاں دے نال دعا کرو اللہ تعالیٰ انہوں حضور دی غلامی دے اندر مزید برکت عطا فرمائے. کہ انہوں دا لایا ہوئے چراغ مصطفیٰ کریم دا میلاد اللہ کریم تا قیامت جاری و ساری فرمائے. تسی میرے واقف ہو میں کڑا واقف ہاں. آپ ہر روز گفتگو کرنے ہیں صبح شام جمعے دی بھی کتاب ہوندہ تسی علماء دا خطاب سماعت فرمایا. صرف دو عزیزہ سماعت فرماؤ اس تو بعد ختم پڑھنے ہیں. نبی پاک علیہ السلام دا دربار گوہر بال مدینے پاک دے اندر لگے ہے. میرے آقا تشریف فرمانے اور جو ہے سرکار تشریف فرمانے صحابہ فرما دے نے جدو حضور ساڈے سامنے آدھے نا تو اسی دیکھتے سی جی میں قرآن کھلیا ہوئے تے قاری قرآن دی تلاوت بھی کردہ ہوئے. اور صحابہ نو تسی آنکھوں نے صحابہ نے جھنڈے کیوں نہیں لائے صحابہ نے جلوس کیوں نہیں کٹے. میں کہندا صحابہ جلوس کٹن یا نہ کٹن صحابہ جھنڈے لاون یا نہ لاون اوے انہاں نو ودھا دے چہرے تے دیکھن دا وکھرا ثواب ملدا سی. تسی آکھدے ہو صحابہ نے حضور تو اپنی جاناں وار دتیاں نے نبی پاک علیہ السلام تو اپنی گردناں کٹا دتیاں نے. پوچھو نا صدیق اکبر دے کولو یا رسول اللہ حکم ہوے جناب قتادہ دے کول پوچھو یا رسول اللہ حکم ہوے تے اسی پہاڑ تو چھال مار دئیے. آقا حکم کرو اسی گھوڑے سمندر دے اندر پا دئیے. سونے تو حکم کرتا جا اسی تیرے غلام تیرے نام تو اپنی گردناں قربان کر دے جاواں گے. نبی پاک علیہ السلام دے غلامو سرکار تشریف فرمانے اور جب حضور بیٹھتے سی صحابہ جب حسن تھا ان کا جلوہ نما دربار کا عالم کیا ہوگا ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم. بولو تو سیاح ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا. اس بچے نے سرکار کو دیکھا ہے اس بچے نے سرکار کو دیکھا ہے اس نے دیکھا ہے آپ نے دیکھا ہے میں نے نہیں دیکھا کائنات میں کسی نے نہیں دیکھا. ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا. صادقین دے سردار عادلین دے سردار سخاء و حیا دے سردار شجاعت و بہادری دے سردار اس تمام یار حضور دے یار سرکار دی بار گاہ دے اندر تشریف فرمانے. جس وقت خدمت میں ان کی ابو بکر عمر عثمان و علی اس وقت محمد عربی کے دربار کا عالم کیا ہوگا. جب
یہ 4 یار حضور دے اور سنیے تو انو مبارک ہوئے کوئی نبی دی آل دا گستاخ ہے تے نبی دے صحابہ دا محبت دے دعوے بھردا ہے کوئی نبی دے صحابہ دا گستاخ ہے نبی دی آل نال محبت کردے ہیں سنیو تسی خوش نصیب ہو تسی نبی دے صحابہ دے بھی غلام ہو نبی دے آل دے بھی غلام ہو جس وقت خدمت میں ان کی ابو بکر عمر عثمان و علی اس وقت محمد عربی کے دربار کا عالم کیا ہوگا نبی پاک سرکار تشریف فرمانے میرے سرکار نے صحابہ کو پوچھا صحابہ اے دسو تہاڈی نگاہ دے اندر پکا ایمان تے ثابت ایمان کون ہے یا رسول اللہ فرشتے نے کیونکہ گناہ تو معصوم تے پاک نے سرکار فرمایا نہیں کہیں کہ یا رسول اللہ تہجد پڑھنے والا قرآن پڑھنے والا اور جناب تہجد گزار قاری قرآن تہاڈی ذات تے درود پڑھنے والا آقا تہاڈا دیدار کرنے والا نبی پاک علیہ السلام نے فرمایا نہ فرشتے میری نگاہ دے اندر معتبر نہیں نہ تسی میری نگاہ دے اندر تہاڈا تقوی معتبر ہے یا رسول اللہ کون فرمایا کہ میری نگاہ دے اندر کامل ایمان او لوگ نے جڑے میرے بعد آن گے تے میرے تے جانا نثار کر دیں گے جڑے تہاڈے ختم نبوت ختم نبوت ختم نبوت سرکار کیویں فرمایا کہ تسی جبریل نو آندا ویکھیا قرآن نازل ہوندا ویکھیا اور او مینوں ویکھن کے بھی نہیں تے میرے تے جانا قربان کر دیں گے جانا قربان کر دیں گے اور جو ہے میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے کھلے آنکھ صلی اللہ کہتے کہتے میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے مصطفیٰ جانے بز میں سہانی گھڑی چمکا طیبہ کا چاند یہ سہانی گھڑی چمکا طیبہ کا چاند اس دل افرو کے ساتھ پیلا مصطفیٰ بز میں السلام علیکم یا رسول اللہ وسلم علیکم یا محبوب اللہ سلام و سلام زینت عرش معلا زینت عرش معلا شہنشاہ مدینہ قبر میں یا فرشتے قبر میں جلوہ دکھائیں آپ کا یا فرشتے قبر میں جلوہ دکھائیں آپ کا او زباں پر پیارے آقا او زباں پر پیارے آقا الصلاۃ والسلام شہنشاہ مدینہ الصلاۃ والسلام میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد میرا لاشا بھی کہے گا میرا لاشا بھی کہے گا سلام شہنشاہ مدینہ
هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. إن رحمة الله قريب من المحسنين دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد برحمتك يا أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم. اللهم صل وسلم على محمد وبارك وسلم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. जितना भी सरकार का जिक्र होया तेरी पाक बार के अंदर पेश करने कबूल फरमा। ऐ मेरे मालिक मौला इस महफिल के अंदर
تلاوت کلام پاک ثنا خوانی موصول سید حضور دی بارگاہ اندر سب نے نذرانہ عقیدت پیش کیا. میرے مالک قبول و منظور فرما. خصوصاً گھر والوں نے بھائی مختار انہوں نے بیٹے نے اہتمام کیتا وسیع لنگر دا اور حضور کے غلامہ نے بیٹھنے واسطے خوبصورت جگہ بنائی. میرے مالک مولا انہوں نے اس محبت کو اپنی بارگاہ اندر قبول و منظور فرما. یا الہی پڑھنا سننا جو بھی کلمہ کلام ذکر و اذکار اہتمام میرے مالک سب تیری بارگاہ اندر پیش کرنے قبول و منظور فرما. یا الہی حضور دی پاک بارگاہ اندر ثواب پیش کیتا قبول فرما. یا الہی حضور دا صدقہ میرے آقا دے وسیلہ دے نال آمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا عظیم دن میرے مالک اس عظیم دن دا صدقہ بھائی مختار دی بخشش و مغفرت فرما. یا الہی انہاں دے والد صاحب دی بخشش و مغفرت فرما. درجے بلند فرما. قبر شدی منزل نو آسان فرما. یا الہی جوار رحمت دی جگہ عطا فرما. بھائی مختار دے بچیاں دی خیر فرما. یا الہی عزت آبرو دی حفاظت فرما. انہوں نے اپنے باپ کے نقش قدم میں چلن دی توفیق عطا فرما. خصوصاً مزمل بیٹے نو دین متین دا خادم بنا. اے میرے مالک مولا اس جگہ تے اپنی خاص رحمت دا نزول فرما. گھر کے اندر اپنی خاص رحمت دا نزول فرما. بچیاں اور بچیاں دی خیر فرما. بھائیوں دی اتفاق والی دولت و مال فرما. جتنے بھی حضور کے غلام گھراں دے اندروں نکلے میرے مالک مولا سب نو ہر قدم تے ڈھیروں ثواب عطا فرما. یا الہی سن غلامی مصطفیٰ اندر جینا اور مرنا نصیب فرما. یا الہی زندگی کی آخری ساعت آخری ساعت کلمہ طیبہ نصیب فرما. میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے کھلے آنکھ صلی اللہ کہتے کہتے صلی اللہ علیہ حبیبہ محمد. یا الہی حضور تے میلاد دا صدقہ اج دی عظیم گھڑیاں دا صدقہ محفل میلاد دا صدقہ میرے مالک کتنے بھی دوست احباب تھے موجود نے جنہاں دے کول بیٹیاں نے بیٹا نہیں میرے مالک انہوں نے بیٹا عطا فرما. جنہاں کول بیٹے نے بیٹی نہیں میرے مالک انہوں نے حضور تے میلاد دا صدقہ بیٹی عطا فرما. جتنے بھی لوگ بے اولاد نے سرکار تے میلاد دا صدقہ سب نو صاحب اولاد فرما. یا الہی ساری ماں دی خالی جھولیاں نو حضور تے میلاد دا صدقہ بھرپور فرما. سب دے وڈے نو رونقاں عطا فرما. حسبنا اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر صلی اللہ علیہ محمد و علی آلہ و صحبہ اجمعین.